السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنجابی کامکس والے، کیف حالک یا سیدی؟ سارے امید کرنا ٹھیک ہووو گے۔ اج دا جیہڑا ولاگ ہے نا، ماشاءاللہ ساڈی خوشی دی انتہا ہی نہیں رہی۔ ساڈا بہت ہی پیارا مسیر یورپ والا جٹ المعروف ملک اشتیاق لڑکے نوں اللہ تعالیٰ پتر دتا ہے تے ایم پی اے صاحب بھتریے دی خوشی وچ رس گلیاں دا ڈبہ لین گئے نیں۔ اسی جناب ایتھے ڈیرے وچ بہہ کے ایم پی اے صاحب دا بڑا بے صبری نال انتظار کر رہے ہاں۔ آ گئی، آ گئی، آ گئی۔ ہن اینی خوشی ہوئی ہے کہ جیویں بجلی نہیں ہوندی تے آکھی دے او آ گئی تے او ایم پی اے آ گئی۔ ہن تہانوں بیک کیمرہ نال اپنا کر کے وکھانے آں کہ ایم پی اے دی چال تے ایم پی اے دی آؤنی تے ایم پی اے دی انٹری تے سوار دا سٹائل تے گھوڑے دا ٹرنا۔ بسم اللہ جی، بسم اللہ۔ آئے جی ایم پی اے۔ ایم پی اے صاحب، بھتریے دی تہانوں بہت بہت مبارک ہوئے، ماشاءاللہ۔ ڈبے تے ٹالا کوئی نہیں ہونا، ٹھیک ہے، تے انشاءاللہ تہانوں پارٹی بڑی وڈی پاؤنی ہے۔ اچھا جی۔ ماشاءاللہ جی۔ منہ متھا چم کے بڑی مبارک ہوئے بادشاہ۔ کی پارٹی کی تسی؟ جو ایم پی اے توں خوش ہو کے کھوانا ہے، سو اوہی کھا لینا۔ پر ڈبہ کھول لینا۔ اے جناب ڈبہ۔ تسی بادشاہ پہلے۔ مسیر جی، تہانوں بڑی مبارک ہوئے۔ مبارک جی۔ اے جناب میرا مسیر ہے، یورپ والا جٹ ہے، ماشاءاللہ۔ جلے اوہنوں پتہ لگا ہے نا کہ مینوں اللہ پتر دینا ہے، اس اوتھوں ٹکٹ کرائی ہے تے یونانوں جہاز دا منہ کیتا سدھا۔ کالے کی لتھا ہے؟ او کالے کی کیہڑا، کہ جنگ دے ڈیرے چ لتھا ہے۔ ایہہ او جہاز نہیں دوجا ہے۔ اے بھائی جان ایم پی اے صاحب ڈبہ کھول رہے ہیں، ماشاءاللہ۔ بسم اللہ۔ حافظ سویٹس اینڈ بیکر۔ ہاں جی، حافظ سویٹس اینڈ بیکر، یعنی کہ ساڈی اپنی ہٹی حافظ سویٹ۔ ہاں جی۔ حافظ جی، جے مصالحے مسولے مٹھیائی وچ گھٹ ہوئے، او مٹھیائی دے مصالحے کتھوں ہوندے نیں؟ اچھا، مٹھا گھٹ ہویا۔ جی، رس۔ ایم پی اے صاحب کھولو۔ کھولو میرے۔ بھائی، تسی وی دھوتی نوا کے لائی بندے پئے، آندا مصالحے وچ گھٹ ہے۔ او مینوں وی پتہ ہے، کھنڈ ہی ایندے چ پوندی۔ اچھا، چلو جی۔ ہور ایندے کیہڑا شملہ مرچاں پوندیاں، او اک وکھری۔ اے جناب۔ ٹیپاں تے انج لائیاں جیویں 2 منٹ کھولنی کوئی نہیں۔ اے جناب پروڈیوسر صاحب۔ چلو جی بابا جی۔ کھول، کھول۔ بابا جی، بابا جی، تسی کھولو نا جے کوارے۔ کوارے ہتھاں نال۔ ہاں، ہاں۔ چیکی ہے، چیکی۔ ایتھے آواز چیکی ہے۔ او اونج توں ڈبے ہی پاڑ چھڑے۔ بابا۔ کوارے ہتھ نال۔ کوارے ہتھاں جیہڑے ڈبے ہی پاڑ چھڑے آ۔ ماشاءاللہ جی، اللہ زندگی والا ساڈا بھتریا کرے۔ ٹھیک ہے، تے گڑ تیل دی تینوں دوائی؟ نہیں، نہیں۔ نہیں۔ صحیح ہے نا۔ ابے ہوراں دی گڑ۔ ابے ہوراں دی، بابے دی گڑ۔ دوائی دی نہ دوائی۔ جے ایندی دیوانی تے اس الیکشن توں بغیر۔ واہ جی، واہ جی۔ نکی اچ وی کھلو جانا کرنا تے وڈی اچ وی کھلو جانا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ لو جی، مسیر جی، منہ مٹھا کرو۔ کرو جی منہ مٹھا۔ ماشاءاللہ، سارے ہی کھول دتے۔ چل ایم پی اے۔ ملک صاحب، اندر ہی آؤ، تسی باہر آ گئے۔ آؤ جی، ملک صاحب۔ کدی آؤ نا کول غریباں دے، میں تہانوں رس گلے کھوائے۔ اوئے ہوئے۔ تہاڈے قدم قدم تے بسم اللہ۔ ایہو گلاب جامن میں تہانوں وکھائیاں۔ تے ہتھ پوندا۔ او ویڈیو میں تہاڈی ویکھی ہے۔ اوئے ہوئے، واہ، اوئے، کیمرہ مین نیڑے کر، فوکس۔ او آ، ادھر ممی بڑی۔ ماشاءاللہ، نہیں، نہیں۔ بابا جی، ماشاءاللہ، تہاڈے گلاب جامن ہوئے۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، حافظ سویٹ، جو نام ہے اعتماد کا۔ گھٹ مٹھے والی برفی پورے 1200 روپے کلو، کسے لگدے نوں وی ڈسکاؤنٹ نہیں دیندے۔ اے جٹ صاحب، تھوڑا جیہا جیہڑا چیک کرو۔ پھلاں نال گزارے نہیں ہوندے۔ ہاں۔ گل نال ہوندا ہے۔ ہاں جی، ملک صاحب، کھاؤ۔